पैकर खोलते दहा 18 रुपए का डंडा तेरे बकवास किया तूने क्या दिखती है कजन बस खा के मैं रूह कर तू तैयार कर मुरादा बचा पहले तो No, tu apri, ma tu giochi a te. Ma è buca, non è buca, non è buca. Andate. इसे यहाँ से इसी वक्त लेकर नहीं गए तो मजबूरन falls asleep doing it. She is so chill now. बोला था ना ये सारा सेटअप حقیقت کچھ کہنی بس یہ میں بھی ویڈیو دے دے بڑا اپنی ویڈیو دے دا بڑا تو لگنی میں نہیں آیا بیل گیٹس نو نہیں ملیا سر کشاری دے سر ایوارڈ وی ہلو اچھا وعلیکم السلام سر مت اللہ بیٹھ ٹائم دے بدھی کھڑا ہے مونے دا سامنے نہیں ویلا ہے لکر مانگ کے نا
اچھا اوکے ہن پریشان تے کنی چلو ہن ہو ثبوت آ گئے پیسے تو وہ پیسے دے گیا جمال نے ہاں فون آواز مار نہیں کرتا ہن تے تے قربان نہیں چلدا ہن سوری ہے وے وے سنتا ملنا تے پتر بہانا وتر سی دیکھواں سنتا بھی لیں دے ماچو تو پہنا ہوئے ڈسی ملا نا کی ڈاک صاحب کو پتہ میں کو کیا پتہ بھوتی تا ہوں کرے پوچھ میں کرے پوچھ دی ملا ڈاک صاحب آئے کرے پوچھ گئے یہ اندھا ہے تو کیسے ناچ رہا تھا کود رہا تھا ماما اور کیا پروگرام ہے جو لاتا ہی رہی تم کیا ریٹنگ ہے.